حضرت اسیر رحمہ اللہ تعالی بیان کر دینے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے پیارے سے آبی سیدنا حضرت عمر بول رضی اللہ تعالی کو این کر کے یمن دے کوئی لوگ حضرت عمر نو مل واسطے آندے یا مسلمان واسطے کو مدد معاون جناب بن کے آندے تے حضرت عمر پوچھیا کر دے تواڈے اندر کو بندہ ویس کرنی ہے ویس نامی ہے اللہ اکبر آخر ایک وقت آ گیا ایک قافلے آن والے اندروں مختلف قافلے اندر ایک قافلے دے اندر ویس نامی بندہ آیا ہے اللہ اکبر اللہ تے حضرت عمر دیاں دے نال ملاقاتاں ہو گئیاں حضرت عمر رضی اللہ تعالی کو فرماندے نے تیرا نام ویس ہے ہائے ہائے او عمر جنوں نبی پاک نے دعاواں منگ منگ کے لے آئے جنوں نبی پاک نے دعاواں منگ منگ کے لے آئے تے عمر اویس نو لبدا پھر دے کنوں اویس ہائے اویس دی قسمت دے کیا کہنے اویس دے مقدراں دے کیا کہنے او عمر جدا نام سن کے شیطان بھی رستہ چھڑ دیندا ہے او عمر جدا نام سن کے کفر بھی کم جاندا ہے لیکن حضرت عمر حضرت اویس تو لبدے پھردے نے جدوں ملاقات ہوئی نہ تے کہن لگے تیرا نام اویس ہے کہندے نے اویس نبی پاک نے صلوات و سلام نے جڑیاں حضرت عمر نو نشانیاں دسیاں سن او نشانیاں پوچھیاں تیرا مراد قبیلے دے شاخ کرم دے نال تعلق کہن لگے جی فرمان لگے تیرے جسم سے برستی مرسی ایک درم دے برابر رہ گئی ہے باقی ختم ہو گئی ہے کہندے نے بالکل ٹھیک ہے فرمان لگے تیری ماں ہے کہن لگے میری ماں موجود ہے اللہ اکبر اللہ حضرت عمر رضی اللہ تعالی فرماندے نے نبی پاک نے صلوات و سلام نے فرمایا دیکھیا جے ماں باپ دی عزت ماں باپ دے احترام کرن والا نوجوان کڈے مقام والے کڈے شان والے عمر لبدا پھر دے نبی پاک دی حدیث سنان واسطے عمر لبدا پھر دے نبی پاک دی زبان چوں نکلن والے جملیاں دی قدر کرن واسطے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی حضرت عمر رضی اللہ تعالی کو کہندے نے نبی پاک نے فرمایا اس طرح فلاں علاقے دا بندہ آئے گا او دا نام اویس ہوئے گا فلاں قبیلے نال او دا تعلق ہوئے گا او دی ایک ماں ہے تے اپنی ماں دی خدمت بڑی کردا ہے اپنی ماں دے نال نیکی بڑی کردا ہے تے اللہ دے سامنے قسم چک لوے تے اللہ دی قسم پوری کر دیندا ہے یعنی جڑی دعا کرے اللہ دی دعا نو قبول کر لیندے عمر جے تیری اویس نال ملاقات ہو جائے تے دے کول اپنے واسطے دعا ضرور کروا لینا کہن لگے اویس یار میرے واسطے دعا کر دے ہائے او جے واسطے نبی پاک دعا کرن او جنوں نبی پاک دعا منگ کے لون تے او عمر قدر تے اویس تو کہندے پین اویس یار میرے واسطے دعا کر دے حضرت اویس نے دعا کیتی قدر تے عمر دی بخشش دی پتہ چلیا جدوں ماں دی عزت بندہ کر دے وہ بندہ رب دی نظر دے اندر بھی پیارا نبی پاک دی نظر دے اندر بھی پیارا تے حضرت عمر رضی اللہ تعالی دے کول بخشش دی دعا کرواندے پے نے